ایک جملہ اپنے پیر صاحب دا میں دے کے جنہاں دا فیض ہے میرے تے وہ میں دے کے ہاں سونی لگ دیئے آل رسول پیر غلام رسول. یہ لکھن والے بھی یہ تھے نے یہ فیض خدا دی قسمیں میرے شرازی پیر صاحب دا ساڈے تے بھی فیض انہاں دا پھر تہاڈے وچ تے بھی کہہ لو سونی لگ دی آل رسول پیر غلام رسول سونی لگ دی آل رسول غلام کہہ لو صاحب دی آواز آئے پیر غلام رسول سونی لگ دی آل رسول پیر غلام رسول مسلط سولے سجدے پہلے فیض لسانے ونڈ دے پینے فیض لسانے ونڈ دے پینے سونی لگ دی آل رسول ان کٹھیا کہنا گیر پیر غلام رسول سونی لگ دی آل رسول پیر غلام رسول سونی لگ دی آل رسول پیر غلام رسول شاہ لسانی دے دل دا سہارا فخر لسانی دے دل دا سہارا خدا دی قسمیں گلے ہوئے کی سونی لگ دی آل رسول ایمانی ہاتھ دا اٹھا کے سونی لگ دی آل رسول پیر رسول. اور جملہ سن لے کوئی کر دے گلاں آر دیاں کوئی کر دے گلاں پار دیاں کوئی در دولت دی گل کر دے کوئی کر دے گلاں دلدار دیاں کوئی جتن جتن کر دائے کوئی کر دے گلاں ہار دیاں پر میں مکدی گل مکا دیواں نہیں ریسا شرازی پیر سر کار دیا دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین سیرت صورت نقش لسانی اکش لسانی اکش لسانی سیرت صورت نقش لسانی ہاں سونی لگ دیئے ہاں سونی لگ دیئے آل رسول آخری جملے دے رہا ہاں پنگی نال جے کر پیار کریے او توفے وچ بھی پنگ دیندہ ہے پنگی نال جے پیار کریے او توفے وچ بھی پنگ دیندہ ہے اٹھن بیٹھن جے چوراں دے نال ہووے چور چوری دے 10 سارے ول دیندہ ہے سپانو پالندہ جے کر شوق کریے سپ کدی نہ کدی تے ڈنگ دیندہ ہے آجا شاہ لسانی نال پیار کر لے پیار اینا دا نسلہ رنگ دیندہ ہے آجا میرے شرازی پیر سونے نال پیار کر لے پیار اینا دا نسلہ رنگ دیندہ ہے تیرے کیوں نہ کہاں سونی لگ دیئے آل رسول پیر غلام رسول سونی لگ دی ہاں جی فقیر انسانی سونی لگ دی یہ آل رسول پیر غلام رسول تے میاں صاحب تے اینڈ کر دے دیا میاں صاحب بھی فرمایا ہے عملہ والے لنگ لنگ جاندے غافل گوتے کھاندے پر ڈبل لدین محمد بخشا ہندے کامل پیر جنان دے